پولیس دی سوشل میڈیا ٹیم اے نا، ایہہ اینی کو ایکٹو آ نا، 9 وج کے کوئی 10، 15، 20 منٹاں تے نا سارا ملزم ملزم گرفتار ہو کے تے کم مک جاندا۔ جناب، سوشل میڈیا ٹیم میسج کردی اے جی راتی 12 وج کے 20 منٹاں تے، سی پی او فیصل آباد نے نوٹس لے لیا۔ کاہدا نوٹس لے لیا جی؟ ملزم وی گرفتار ہو گیا۔ تھانہ روشن والا دی حدود دے وچ افسوسناک واقعہ پیش آیا، جتھے غیرت دے نام تے نا اک 16 سالہ بچی سی تے اک اوہناں دا کوئی رشتہ دار سیگا، اوہنوں صلح صفائی نال لے گئے، گولیاں مار کے قتل کر دتا۔ ایس ایچ او لگے ہوئے آ ملک عمران صاحب، ملزم گرفتار کیتا، ڈیڈ باڈی چکی، اوہ قتل وی برآمد کر لیا۔ کوئی عقلمند بندہ ایداں دا بٹھا دیو جیہنوں پتہ ہووے میں کرنا کی یا کی نہیں کرنا۔ ایداں دی ٹیم اک مریم نواز کول آ، جیہڑی ساڈی وزیر اعلیٰ نا، اوہ کوئی نہ کوئی سوشل میڈیا والا ایداں دی کھچ ماردا وا، اوہدا وچاری دا وی بیڑا غرق ہو جاندا وا۔ میڈیا والے ساری رات ایہی سوچدے رہے آ کہ 10 وجے دا ملزم پھڑیا وا۔ اوہ ساری رات سوچدے رہے جے ملزم باہر ہویا، اوہنے دو بندے ہور مار تے، تے اسیں دو بندے پورے کر کے کتھوں دینے آ؟ جنی تہاڈی ایتھے تعیناتی ہوئی اے نا، ایہہ توں کوئی 1000 گنا زیادہ تسیں نوٹس لے چکے او۔ تہاڈی ٹیم نوں ایہہ نہیں پتہ کہ قابو کرنا تے گرفتار کرنے چ فرق ہوندا وا، حراست چ لین چ فرق ہوندا وا۔ 12 وج کے 20 منٹاں تے تسیں ملزم دی تلاش واسطے ٹیماں بنائی پھردے او۔ ایہہ نوٹس جیہڑا وا، نوٹس، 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 ایہہ تسیں آپ ای کھیلدے او یا تہانوں ایہہ ٹیماں تہاڈیاں کھلوان ڈیاں وا؟ السلام علیکم۔ اچھا، راتی اک افسوسناک واقعہ پیش آیا تھانہ روشن والا دی حدود دے وچ، جتھے غیرت دے نام تے نا دو بندے جیہڑے آ نا، اوہ قتل کر دتے گئے۔ اک 16 سالہ بچی سی تے اک اوہناں دا کوئی رشتہ دار سیگا، اوہنوں اوہدے ہی والد نے، بچی دے والد نے نا فائرنگ کر کے قتل کر تا۔ اوہنے کتے اپنی پسند دی شادی کر لئی، شادی کر کے اوہ وارث پورے تے فیصل آباد آ گئی۔ اوہنوں صلح صفائی نال لے گئے تے لجا کے جناب نا گولیاں مار کے قتل کر دتا۔ تے جناب اوتھے نا روشن والے ایس ایچ او لگے ہوئے آ ملک عمران صاحب۔ اوہ جدوں نکا تھانیدار ہوندا سی نا، اودوں ہی چنگا کاریگر ہوندا سی۔ اوہنے تے جناب پیندی سٹے جناب فوری طور تے جا کے نا ملزم گرفتار کیتا، ڈیڈ باڈی چکی، اوہناں نوں ہسپتال پہنچایا تے پہنچا کے نا جیہڑا اپنا کم سی نا اوہنے کر کے تے اپنے افسرانِ بالا نوں نا اطلاع دے دتی کہ میں جناب ملزم وی گرفتار کر لیا، آلۂ قتل وی برآمد کر لیا، سارا کجھ ہو گیا وا۔ تے جناب لیکن جیہڑی فیصل آباد پولیس دی سوشل میڈیا ٹیم اے نا، ایہہ اینی کو ایکٹو آ نا کہ تسیں اج سنو گے نا تاں سن کے حیران ہو جاؤ گے۔ واقعہ آندا جی 9 وجے اک کال موصول ہوندی پولیس نوں۔ جدوں ایہہ واقعہ ہوندا، 9 وج کے کوئی 10، 15، 20 منٹاں تے نا سارا ملزم ملزم گرفتار ہو کے تے کم مک جاندا۔ جناب، سوشل میڈیا ٹیم میسج کردی اے جی راتی 12 وج کے 20 منٹاں تے، سی پی او فیصل آباد نے نوٹس لے لیا۔ کاہدا نوٹس لے لیا جی؟ ملزم وی گرفتار ہو گیا، بندے وی مر گئے، نوٹس کاہدا لینا سیگا؟ اس گل دی سانوں سمجھ نہیں آئی۔ چلو جی خیر، نوٹس لے لیا تے ایس پی اقبال ٹاؤن نوں کہیا فوری طور تے موقع تے پہنچے تے پولیس ملزم کی تلاش کر رہی ہے، بہت جلد ملزم کو گرفتار کر لیا جائے گا۔ ہن اسیں ساری رات ستے نہیں۔ 10 وجے جناب ملزم دی تصویر وی ساڈے کول آ گئی، ملزم گرفتار وی ہو گیا، سارا کجھ ہو گیا۔ 12 وج کے 20 منٹاں تے میسج آن ڈیا وا سوشل میڈیا ٹیم دا کہ جناب ملزم نوں بہت جلد گرفتار کر لیا جائے گا۔ میں سی پی او صاحب نوں گزارش کراں گا کہ جناب نے فیصل آباد دے وچ بڑے اچھے اچھے کم کیتے آ۔ جناب دی خدمات جیہڑیاں نا فیصل آباد واسطے، ایہہ ہمیشہ یاد رکھیاں جان گیاں۔ صرف اسیں زیادہ دور نہیں جاندے، صرف 1 محرم توں لے کے 10 محرم تک جداں تسیں پھرے او، گلی گلی جا کے اپنے ملازماں نوں چیک کیتا، آپ نوکری کیتی، آپ سارا کجھ کیتا، ایہہ تاریخ دے وچ کدی وی نہیں بھلیا جائے گا۔ جس طرح ڈاکو مقابلیاں دے وچ مرے، جس طرح لوکاں دا کروڑاں روپیاں دا مال جناب تسیں برآمد کر کے، پریس کانفرنس کر کے، مجھاں، گاواں، کٹے، وچھے، ہر شے تسیں برآمد کر کے لوکاں دے حوالے کیتی۔ تے میں جناب نوں اک گزارش کراں گا کہ سوشل میڈیا ٹیم تے کوئی عقلمند بندہ ایداں دا بٹھا دیو جیہنوں پتہ ہووے میں کرنا کی یا کی نہیں کرنا، تاکہ تہاڈے سارے کیتے کرائے تے نا پانی پھیرن والی ٹیم جیہڑی اے نا، تسیں اوہ بٹھا لئی اے جناب۔ ایداں دی ٹیم اک مریم نواز کول آ، جیہڑی ساڈی وزیر اعلیٰ نا، اوہ بہت چنگا وچاری کردی آ، کدی اودھر جا، کدی اودھر جا۔ اوہ کوئی نہ کوئی سوشل میڈیا والا ایداں دی کھچ ماردا وا، اوہدا وچاری دا وی بیڑا غرق ہو جاندا وا۔ تے جناب کول وی ٹیم ایداں دی آ ہن کہ جناب ایس ایچ او نے فوری طور تے بندہ وی پھڑ لیا۔ ایہہ نہیں اوہنے کہیا سوشل میڈیا والے نے کہ جناب بندہ گرفتار ہو گیا، اسیں جناب شاباش دینے آں فوری طور تے ملک عمران نوں، جیہڑا اوتھے ایس ایچ او لگا ہویا وا۔ صرف ایہہ کہہ تا کہ بہت جلد جیہڑا وا ملزم نوں گرفتار کر لیا جائے گا۔ میڈیا والے ساری رات ایہی سوچدے رہے آ کہ 10 وجے دا ملزم پھڑیا وا کہ 12 وج کے 20 منٹاں تے جیہڑا جناب دے سوشل میڈیا والیاں نے میسج کیتا کہ ملزم نہیں پھڑیا گیا۔ ہن کسے بندے نوں ایہہ نہیں پتہ۔ ہن جنہاں نے خبر بھیج دتی سی اپنے اداریاں نوں، اوہ ساری رات سوچدے رہے، جے ملزم باہر ہویا، اوہنے دو بندے ہور مار تے، تے اسیں دو بندے پورے کر کے کتھوں دینے آ؟ ہن تاں دو بندے اوہنے مارے آ، فیر دو بندے ہور مار دے گا۔ لہٰذا میں سی پی او فیصل آباد صاحب نوں گزارش کراں گا کہ جناب دے جیہڑے کم نیں، ایہہ جناب دے کماں دے اتے پانی پھیر رہی تہاڈی سوشل میڈیا دی ٹیم۔ ایہہ جیہڑی تہاڈی ٹیم اے نا، ایہنوں گھنٹہ گھر لے جاؤ، اوتھے عامر ڈرائی فروٹ والی دکان آ، اوہدے کولوں 2 کلو بدام لینے آ امریکن گری دے، ہور نہیں لینے کوئی دوسرے۔ اوہ ایہناں نوں کھواؤ، شاید ایہناں دے دماغ دے وچ نا کوئی گل آ جاوے۔ میں سی پی او صاحب نوں کہواں گا کہ شاید تہانوں تاں ایس گل دا پتہ وی نہ ہووے کہ جنی تہاڈی ایتھے تعیناتی ہوئی اے نا، ایہہ توں کوئی 1000 گنا زیادہ تسیں نوٹس لے چکے او۔ ہن نوٹس پتہ نہیں تہاڈے کہن تے لیندے آ کہ آپے ای ایہہ نوٹس لے لیندے آ۔ کم سے کم اگر نوٹس ایہہ لیندے آ تے تہانوں اعتماد چ لینا چاہیدا ایہناں نوں کہ اسیں نوٹس لے لئیے۔ اک بڑا سینئر افسر آ، اوہنے راتیں تہاڈے ایس ٹیم دی جیہڑی چغل سی نا، اوہ کھنجی آ۔ اوہنے فٹافٹ میسج ڈیلیٹ کیتے۔ اوہ تھوڑا پڑھیا لکھیا سی۔ تسیں اپنی انسیڈنٹ رپورٹ تاں دیکھو بھائی، تہاڈی انسیڈنٹ رپورٹ بنن ڈئی اے جناب، کوئی تقریباً 9:30 وجے ایس ایچ او نے بنائی آ۔ اوہدے چ لکھدا پیا وا کہ جناب، ملزم کو حسب ضابطہ قابو کیا گیا ہے، ملزم نوں پھڑ لیا۔ ہن یا تاں تہاڈی ٹیم نوں ایہہ نہیں پتہ کہ قابو کرنا تے گرفتار کرنے چ فرق ہوندا وا، حراست چ لین چ فرق ہوندا وا۔ ایہہ چیزاں یا تاں کلیئر کر دیو۔ تے ایہہ 10 وجے دا واقعہ وا، 12 وج کے 20 منٹاں تے جناب، اسیں ہائی لائٹ وی کراں گے۔ 12 وج کے 20 منٹاں تے تسیں ملزم دی تلاش واسطے ٹیماں بنائی پھردے او۔ ہن مینوں نہیں سمجھ لگی، ایہہ نوٹس جیہڑا وا، نوٹس، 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 ایہہ تسیں آپ ای کھیلدے او یا تہانوں ایہہ ٹیماں تہاڈیاں کھلوان ڈئیاں وا۔ لیکن میں گزارش ایہہ کراں گا کہ جناب، تہاڈی کیتی کرائی دے پانی جیہڑے آ نا، ایہہ بندے پھیردے پئے آ، ایہناں نوں تھوڑا جیہا جیہڑا نا ہلا جلا کے ایں کرو، ایہناں دے منہ تے پانی دے چھٹے چھٹے مارو۔ ہو سکدا رات نوں نیند وی آ جاندی اے، لیکن اینی وی نیند نہیں آندی کہ تہاڈے گروپ دے وچ 200 بندہ ایڈ آ، جیہدے وچ نیشنل میڈیا وا، انٹرنیشنل میڈیا وا، باقی بہت سارے لوک ایڈ آ، اوہناں تے تسیں کی تاثر دے رہے او کہ اک ایس ایچ او نے اچھا کم کیتا وا، اوہدی تسیں تعریف نہیں کر رہے تے ایدھر تسیں نوٹس پا کے تے ملزم دی گرفتاری واسطے ٹیماں بنا دتیاں وا۔ بہت شکریہ۔